امی جی، اک 6 سال دا بچہ سی۔ ہاں جی۔ اوہدی نا ماں فوت ہو جاندی آ۔ اچھا جی۔ جیہڑا اوہدا باپ سیگا نا، اوہ محنت مزدوری کردا سی۔ ہاں جی۔ تے ہن نا اوہدے گھر دے وچ ہور کوئی رہندا کوئی نہیں سیگا ہیگا۔ ہاں جی۔ کہ یعنی کہ اوہدی کوئی چاچی، تائی، کوئی پھپھو، خالہ، دادی، نانی، صرف باپ سی، ماں سی تے بیٹا سی۔ ہاں جی۔ اوہناں چوں نا اس بچے دی ماں جیہڑی آ اللہ تعالیٰ نوں پیاری ہو جاندی آ جی۔ اللہ اللہ۔ ہن نا جدوں کچھ عرصہ گزردا آ، باپ نے ظاہری گل آ محنت مزدوری وی کرنی ہوندی آ۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہدے یار دوست اوہدے باپ نوں کہندے آ، بچے دے باپ نوں، کہ توں نا ویاہ کروا لے، تیرا چھوٹا جیہا بچہ آ۔ ہاں جی۔ توں ایہنوں کداں سانبھیں گا؟ ہاں جی۔ سکول وی چھڈ کے آنا، روٹی وی پکا کے دینی آ۔ ہاں جی۔ تے کپڑے وی دھونے آ، توں اپنے کم کار تے وی جانا۔ بعض دفعہ ایسا ہوندا کہ مزدوری کرنے واسطے کسے دوسرے شہر وی جانا پے جاندا آ۔ ہاں جی۔ تے تیرے بچے دا مستقبل خراب ہو رہیا آ۔ ہاں جی۔ اوہ نا، اوہدا والد جیہڑا نا بچے دا، اوہ دوسری شادی کر لیندا آ۔ اچھا جی۔ دوسری شادی کر لیندا تے کچھ عرصہ گزردا آ۔ ہاں جی۔ تے اپنے پتر نوں کول بلاندا، کہندا، "پتر، ارے آ۔" ہاں جی۔ اوہدا بچہ کول آندا آ۔ ہاں جی۔ کہندا، "پتر، مینوں اک گل تے دس۔" کہندا، "ہاں جی ابو جی، پچھو۔" ہاں جی۔ کہندا، "پہلی ماں چنگی سی کہ آہ ماں چنگی آ؟" اچھا جی۔ اوہ جیہڑا بچہ سی نا 6 سال دا، ہاں جی، ہاں جی۔ کہندا، "ابو جی، مینوں ایہہ تاں نہیں پتا کہ دوناں چوں ماں چنگی کیہڑی سی۔ کیہڑی چنگی سی؟ لیکن اک گل آ ابو جی، جیہڑی آہ ماں آ نا، ایہہ سچ بولدی آ۔ ہاں جی۔ جیہڑی پہلے والی ماں سی نا، اوہ جھوٹھ بولدی سی۔" ہاں جی۔ اوہ والد اوہدا بڑا حیران ہوندا، کہندا، "اوہ کداں پت؟" کہندا، "ابو جی، پہلے والی ماں نا، جدوں میں روٹی لیٹ کھاندا سیگا یا کتے چل گیا ہوندا سی، کھیلن واسطے چلا جاندا سیگا تے واپس آندا سیگا تے کہندی سی، 'میں اج تینوں روٹی نہیں دینی ہیگی۔ توں ٹائم نال روٹی کھان بیٹھا نہیں ہیگا۔ اج تینوں میں روٹی نہیں دینی ہیگی۔' تے تھوڑی دیر ہوندی سی، مینوں نال لاندی سیگی، کہندی، 'لیا میرا پت، میں تینوں خود ہتھاں دے نال روٹی کھلاندی آں۔' اچھا جی۔ اوہ ماں میری جھوٹھی سیگی۔ ہاں جی۔ اوہ مینوں ہتھاں نال اسے ٹائم روٹی کھلان لگ جاندی سی، میرے منہ چ برکیاں پان لگ جاندی سی۔ ہاں جی۔ آہ میری ماں جیہڑی آ سچی آ۔ ایہہ میں اگر لیٹ ہو جاواں نا روٹی ولوں، تے ایہہ مینوں کہندی اے کہ میں تینوں روٹی نہیں دینی۔ ہاں جی۔ تے واقعی ابو جی مینوں فیر روٹی نہیں دیندی ہیگی۔ اوہ جیہڑی ماں سی میری جھوٹھی سی، اوہ جھوٹھ بولدی سی کہ میں تینوں روٹی نہیں دینی، تے مینوں روٹی دے دیندی سی۔ ایہہ ماں سچی آ، ایہہ مینوں کہندی جے لیٹ ہویا تے تینوں روٹی نہیں دینی، تے سچی مینوں روٹی نہیں دیندی ہیگی۔ تے گل ایہہ آ میرے بھین بھراؤ، کدی وی جلد بازی چ فیصلہ کر کے نا، بعض دفعہ اپنیاں بیویاں نوں چھڈ دیندے آ۔ ہاں جی۔ بعض دفعہ اس اولاد دا نہیں سوچدے ہیگے۔ ہاں جی۔ میرے بھین بھراوو، جو ماں نے قدر کر لینی، جو ماں نے بچیاں دا خیال کر لینا نا، کسے نہیں کر لینا ہیگا۔ ہاں جی۔ اس واسطے گھراں چ 100 لڑائیاں ہوندیاں، 100 نظام ہوندے آ۔ ہاں جی۔ کدی وی غصے چ آ کے، تسی تے بندے ہو نا، انسان ہو، اللہ تعالیٰ نے ڈھیر سارا حوصلہ دتا آ۔ ہاں جی۔ تے میرے بھین بھراؤ، تسی خاص طور تے میریاں بھیناں، تسی وی برداشت کرو۔